سب سے پہلے تمام دوستوں کو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تبارک و تعالی دی ذات دا بے حد شکر ہے جو اللہ تعالی نے اپنے کاملین دے اس مبارک دے تے حاضری دا موقع نصیب فرمائے، سبحان اللہ، اور کاملین دے زیارت دا شرف بھی اللہ نے اس سارے کو بخشے۔ یقین کرو جتھا اللہ والے دا ذکر ہوندے وہ محبوب لوگوں دا فیض ضرور نصیب تھیندے، انہیں دی نگاہ کرم ضرور ہوندی ہے۔ اج دی سونی محفل پاک کو عرس مبارک دے نال بھی نسبت ہے، ذکر حبیب پاک دے نال بھی نسبت ہے۔ معراج مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر پاک دی محفل پاک دی تے مولا کائنات مولا علی کرم اللہ وجہ الکریم سیندے ولادت باسعادت دے ایام بھی ہیں۔ اللہ انہیں محبوبیں دی شام دے صدقے اج دی حاضری اپنی بارگاہ قبول تے منظور فرماوے۔ عارف رومی رحمت اللہ علیہ نے مثنوی شریف دے اندر یہ حدیث مبارکہ نقل کی ہے جو سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ماکھی دے گھوم کر پوچھے جو کڑوے کڑوے پھکے پھکے رس تسیندو تے مٹھاس کی میں پیدا تھی انہیں عرض کی تے آقا جس ویلے اساں کڑوے کڑوے رس ٹوس تے اپنے جتھے دے اتے آبان دو مانے دے اتے آبان دو تا گفت جو خانیم بر احمد درود میں شود شیریو تلخی را ربود۔ آقا تے سونے محمد کریم دی ذات تے درود پر دو مٹھاس پیدا تھی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یارو جے ماکھی دا گھون نبی دی ذات تے پڑھے درود تے مٹھاس پیدا تھی ونجے تے جے تو میں کثرت دے نال اپنے محبوب تے درود و سلام پڑھوں تے ساڈے ایمان وچ بھی آقا دے عشق دی مٹھاس پیدا تھی۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک بے شک۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على حبیبہ سید المرسلین وعلى آلہ واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او کما قال اللہ تعالی فی مقام آخر وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ محمد مصطفیٰ محبوب رب دے راز کیا پوچھدی، محمد مصطفیٰ محبوب رب دے راز کیا پوچھدی، ید اللہ فوق ایدیہم اندے انداز کیا پوچھدی، بشر
فرشے تے سدویں دے ملک جدا ملکاں بچ ویندے قدم جاں عرش تے دے دے ملک مجبور کیا پوچھ دی ہے حاضر ہر مکان اندر تے ناظر ہر زمان اندر مکان و لا مکان اندر رہے ہر نال کیا پوچھ دی تبرانی شریف کے اندر حدیث موجود ہے ام المؤمنین سیدہ طیبہ طاہرہ بی بی میمونہ رضی اللہ تعالی عنہ فرمیندے جو حضور میرے گھر وچ ہن عربی میری نظر وچ ہن پر دیدہ ماہی جان کل دہر وچ ہن تہجد دا وضو وچ فرمیندے میرے حضور ترائے باری فرمائے لبیک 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 میں حاضر ہاں میں حاضر ہاں بال ترائے باری فرمائے نصرتا ہمیں دی کو تھوڑی جی بند رہا نصرتا نصرتا تیری مدد ہو گئی مدد تھی گئی ام المؤمنین سیدہ میمونہ فرمیدن میں اٹھ باندیاں تے عرض کریں دیاں بمن تتکلم یا رسول اللہ قبلہ کائنات بیٹھے آلیں دو کہیں کو بیٹھے جواب دیں دو کہیں دی بیٹھے امداد فرمیں دو فرمائنے حاضا راجزون میں راجز اسلمی دے نال بیٹھا آلیں دو سائیں کے تھے راجز فرمائنے راجز بھامے جت ہے پر اسالی دید جت کے تھے راجز تے میں گوں بھامے 298 میل دی بیت ہے پر میرے واسطے تا راجز ات ہے وہ مکہ شہر کا نو لڈیا آمدے 2 میل شہر تو باہر نکلے پچھو دشمن کافر مل گئے انہیں مار مار تے لو لبھان کی تے جڑا ٹھٹھے تے زمین تے ون پہ تے بائی واہنی سی نظری شیوا میری کملی دے بائی پناہنی سی نظری اٹھاؤں صد مارس اغسنی یا رسول اللہ ادرکنی یا حبیب اللہ فرمایا ہی منٹ وچ میں محمد ان دی فریاد بھی سن پئیے ان دی امداد بھی میں محمد فرمائیے ان دی جان بھی میں محمد چھڑوائیے ان کو حق بھی سونے دی عظمت سمجھ آئیے نا سبحان اللہ سیدہ طیبہ طاہرہ بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ فرمیندن جو حضور میرے گھر وچ آرام پہ کریں دے ہن ایویں اباہل نال میرے محبوب اٹھن ٹردے جوڑا پیندے ویندن قدم اباہلے چاہندے ویندن میں عرض کی دن قبلہ اے جیڑی اباہل کے دے فرمایا زبیتن محبوساتن ہر نیے قیدن شکاری دے جال چ پھس گئیے تے جنان او بے بس تھئیے ساڑے نا دی پکار سنوائیے ہی نندر وچ فریاد ہرنی دی میں محمد کنے آئیے او اٹھاؤں آہدی پئیے یا رسول اللہ یا حبیب اللہ کمالک الحسنین ہاکدالی نور العین عربی جی تیرے حسن حسین میرے بھی نور العین میں قائدن ہاں او بے چین آئی ہم منت لاون نکھنے کو سجن ملواون میرے حضور پہنچن ان ہرنی جال وچ پھتی پئیے شکاری کافر کو اٹھ نندر آئی ہوئیے میرے حضور بانتے کافر دی نندر پٹوائیے فریاد ہرنی دی نکل گئیے قبلہ کوکاں کر رہا میں صدا میں جگوینی میرے دشمن کو فریاداں کر رہا میں جگوینی کافر کو فرمائنے نا ڈر بی بی میں آہدہ ایک کام تے دو کاج
جو تیری گٹی بھی کٹوائی بنیا ہوں کو بھی جہنم کنو بچائی بنیا قبلہ کافر جاگ دے ای میں حیرت نال میرے مدنی نو دے دے